ایک پنڈ تھائے وہ جناب والا ایک عورت ہے، اس عورت دیاں بچیاں نے کہ خامن فوت ہو گیا ہے، خامن دنیا تو چلا گیا ہے، لاہوریا جان ہے جنہ کرام دا والی دنیا تو چلا جائے، جنہ کرام دا سربراہ دنیا تو چلا جائے، جنہ باغاں دا مالی دنیا تو ٹر جائے، انہاں کرانے آجے غم ڈیرے پا لیندے نے، انہاں کرانے آدھی اندر اللہ دی قسم بیرانیاں آ جاندیاں نے، انہاں کرانے دے اندر دل مرجا جاندے نے، انہاں کرانے دے اندر سب کو جون دے باوجود اندھیرے چھا جاندے نے۔ جس عورت دیاں تیاں جوان ہونا کہ اس عورت دا لائف پارٹنر اس عورت دے سر دا سائی دنیا تو ٹر گئے، اللہ دی قسم میں جنہیں تختاں تو نیچے گر گئی ہے، اللہ اللہ مال کنوں دی عورت کر دی خامن دے سر تے جے خامن ٹر گئے نکرانیاں نالوں بھی تھلے آ جاندی ہے، خامن دے سر تے عورت ایسا کر دیئے، خامن دے سر تے عورت دا وقار ہویا کر دائے، خامن دے سر تے عورت دی شان ہویا کر دیئے، اللہ اللہ تے جنہ کران چیڑے تے غم آڈان دعا کرنا لینا امتحانہ تو از میسا تمہیں بوز رکھے، تے جنہ کرانے آدھی اندر امتحان آگئے نے، اللہ تینو تیری قدرت دا واسطہی کدیوں نہ کرانوں تیوں نہ یتیم بچے پہ بچیاں دنیا دا محتاج نہ کری، اللہ دنیا دا محتاج نہ کری، آپ مدداں کری، آپ سونے رحمتاں خیراں تے برکتاں رکھی، اللہ اللہ ایتھے جناب والا عورت دا خامد چلا گیا ہے، بچیاں جوان نے تے در در دیاں ٹھوکراں پہ کان دیئے، تے کئی اج دے دور دے اندر ایسے بھی خاندان موجود نے جنہ خاندانہ دے اندر اللہ اللہ پتر فوت ہو گیا ہے، بچیاں تے بچے یتیم ہو گئے نے، کاروالیاں نے ایدی بیوی بیوانوں تے بچیاں تکے مار کے بے دخل کر چھڑی ہے، کرو کر چھڑی ہے، تے یتیم تے بیوہ در در دیاں ٹھوکراں کھان دے پھر دینے۔ ادھر جناب والا غور کرنا ذرا، یہ عورت اپنیاں بچیاں نو لے کے ٹھوکراں کھاندی تے ایک پنڈ چوں نکل کے شہر دے اندر آ گئی ہے، اس شہر دے اندر چیئرمین جی کہہ لو کہ جناب والا بڑا جڑا چودھری ہے وہ جناب چیئرمین مسلمان ہے تے جڑا وائس چیئرمین ہے دوسرا جڑا بندہ ہے یہ جناب والا غیر مسلم ہے۔ یہ عورت گئی ہے پوچھ دی پوچھان دی کہ چلو میں او دے بوئے تے جاواں گی کچھ میری مدد کر دے گا، سردی دیاں راتاں تے سردی دے دیاڑے، ہوئے ہوئے سردی دیاں راتاں تے سردی دے دیاڑے، ٹھٹر دی سردی ہے، اس عورت نے جا رات نو دروازہ کھٹ کھٹ آیا تیاں نال نے لوگوں وہ تو تے ماں اس گل تو روندی ہوندی ہے کہ اللہ میریاں تیاں دی عزت دی حفاظت کری، دروازہ کھٹ کھٹ آیا تے اندروں باہر آیا تے اس عورت نے آکھیا میں علی دے خاندان وچوں ہاں تے میریاں بچیاں یتیم نے، سر دا سائیں فوت ہو گیا ہے تے ساڈے کول کو گرم کپڑا بھی کوئی نہیں، کو نگی تھاں کوئی نہیں، کو رہن لئی چھت کوئی نہیں تے سانو رات رہ لئی دیو تے نالے کو ساڑی مدد کر دیو تے اے مسلمان کے لگا آتے تو اے دس تیرے کل ثبوت کیے کہ تو علی دے خاندان دے وچوئے تیرے کل دلیل کیے۔ اے عورت کہن لگی وے علاقے دیا چودھریا وے امیر زادیا ادھی رات دا ٹیم ہے تو میرے کل دلیل نہ مانگنا ہے پیا، اللہ اللہ اینی گل تے کسے اور نو آکھیے تے مسلمان دی عزیت نہ دنیا مدد کر دین دیئے، تو کیویں دا مسلمان ہے اور ساکیا نکل جا میرے کل کچھ نہیں جے دلیل ہے تے دینا۔ عورت جناب والا پوچھ دی پچھام دی رون دی جناب اس غیر مسلم دے بوئے تے پہنچ گئی ہے،
غیر مسلم دا دروازہ کھٹکھٹایا، اندروں باہر آیا ہے امیر بندہ ہے، اس آکھیا میں علی دے خاندان وچوں ہاں، جڑا حسین دا دادا محمد دا دماد صلی اللہ علیہ وسلم، تے میری کچھ مدد کیتی جائے، میریاں دھیاں ٹھردی جے ٹھردیاں نے پئیاں، مینوں رہن واسطے کوئی رات رہن واسطے مینوں چھت دتی جائے، کوئی گرم کپڑا دتا جائے، اور لوگوں ادھی رات ویلے کوئی آ جائے تے انہوں رہن لئی پناہ دے دیا کر، باہر نکل کے ویکھ لیا کر، کئی یتیم نمانے، کئی آنڈے ویچ دے، کئی فٹ پاتا تے تکے کھاندے، سردی دیاں تنداں دیاں راتاں تے میں آپ رولتے ویکھے لی، اور مسلمانہ تمہیں ویکھ لیا کرنا، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینوں و یتیموں و اسیرا، کتنے صحت تے عمل کر نہیں سجنا، ادھر جناب والا انہاں دی مدد کر دیا کر، کسے یتیم دے پیراں تے گرم جُتی نہ ہوئے، اور کتوں پرہن دی نہیں لنڈے دی لے کے پوا دیا کر، رب تیرے واسطے رحمتاں دا انتظام کر دے گا، کسے کول جرسی اور کئی بٹیرے، کئی جناب والا معصوم بچیاں تے بچے، ایک جناب سردی دی اندر بھی ٹھرتے نظر ہوندے نے، مسلمانہ کدی انہاں تے بھی غور کر لیا کر، میرے وال ویکھ میرا چند، ادھر دھیان کرو، جمعے دا جزایا نہ کرو، گل بڑی وڈی اللہ جاندا ہے، ادھر جناب اس عورت نے ترلا لیا ہے، میری مدد کرو نا، میں علی دے خاندان وچوں ہاں، فوراً اندر گیا ہے، اپنی زوجہ نو آکھیا ڈانا نہ لے آ، مسلمانہ دیاں عورتاں نے جلدی لے کے آنا، محال دی اندر جناب والا کمرے دا انتظام کرایا گیا ہے، کمرے چ جناب انہوں ہر چیز مہیا کی گئی ہے، ادھی رات ہو گئی، تہجد دا ویلا ہے تے غیر مسلم سوندا نہیں پیا، سوندا نہیں، بیوی نے آکھیا وے سوندا کیوں نہیں پیا، اس آکھیا آج نہیں سونا، اس آکھیا کیوں نہیں سونا، اس آکھیا آج مسلمان ساڈے گھر آئے نے تے مسلماناں دا رات دا آخری حصہ ویکھن والا ہوندا ہے، میں سنیا اس ویلے مسلمان اللہ دے نیڑے ہو کے گلاں کردے نے تے میں بھی اج ویکھنا چاہنا، او منظر تکنا چاہنا وا، رات ادھی ہو گئی، پچھلا پیر آ گیا ہے، اور لاہوریو اے جناب بادشاہ اٹھی ہے، اے دی بیوی نالے تے آ کے اس عورت دے کمرے نو کان لا لے آئے، تے اندروں سسکیاں دیاں آوازاں ہوندیاں نے پیاں، مصلا بچھایا ہے تے ڈائریکٹ رحمان نال کالا ملا لیاں نے، رو رو کے ترلے لے رہی عورت، اللہ حفاظت بھی کر تے اس دی خیر بھی کرنا، اللہ اے جڑا بندائی انہیں میری مدد کی تھی، اللہ تو اے دیا مددہ فرما، اے جناب والا رات سو گیا ہے، غیر مسلم بھی سو گیا ہے، تے دن چڑھی ہے، تے او جڑا مسلمان ہے اور لب دا پھردا ہے، میرے پرونے کتھے گئے نے، لب دیاں یہ دے بوئے تے آ گیا ہے، انہوں کہنے لگا مینوں پتہ لگا میرے پرونے تیرے کو لا گئے، جو چاہی دے للہ پر مینوں میرے پرونے دے دے، کی کرنی میں انہاں دی خدمت کرنی جانا ہاں، ادھر جناب والا خدمت کرنی جانا، ایسا کیا ہونتے میں نہیں دے سکتا، ایسا کیا خدا تمائی منو دے دے، میں رات خواب وکھی ہے، خواب دے اندر موت آئی، آؤ دے کو سرد گیا، حضور امتیاں نو پانی پلان دینے پہ، تے میں آکھے اللہ اللہ اللہ، نبی پاک نو آکھے آقا میں بھی تو آڈا امتیاں، حضور نے آکھیا دس تیرے کو دلیلہ کینے کہ تو میرا امتی ہے، جا چلا جا دلیلہ لے کے آنا، سوچ مسلمانہ، اور نبی دی سنت ترک کرنے، حضور تو دور جانے، نماز چھڑنے، دیگر معاملات تو دور رہنا ہے، یہ میرے پیغمبر نے پوچھ لیا، اور تیرے کو ثبوت کی ہے، دلیل کی دعا کرنا، اللہ سے وقت تو بچا کے رکھے، یہ جناب والا
والا ترلے لئی جاندا ہے پیا ترلے لیندا ہے پیا ہو سکیا تو تے نال کڈ چھڑیا سی میں بھی خواب ویکھیا ہے تے میں کلمہ بھی پڑھ لیا ہے تے رب نے مینوں جنت چ میرا محل بھی وکھا چھڈیا ہے